كوي بو أمبتا ربنا قرآن دلت فرمان پڑما آيات صدیق دے حق وچ ہوئی ہر دی صدیق دے حق وچ ہر رات صدیق دے حق وچ ہوئی اے منہ نکلی کال نبی سیدی اے ہر بات صدیق دے حق وچ ہوئی اے کچھ لوگ منکر ہنا کائنات صدیق دے حق وچ ہوئی اے چنگیاں دی چنگائی نو چولن ثواب اے جن روزہ رکھن ایں کھولن ثواب اے اوویں تا چپ چنگی اے میں منے دا حاضر پر نبی دے ذکر وچ بولن ثواب اے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت اللہ رب العزت دی حمد و ثنا بعدم دو ثنا دے سونے نبی پیارے نبی اشرف الانبیاء افضل الانبیاء دی ذات مقدس منور منبر دو تے کرونا ہا درود و سلام بعد درود و سلام دے اے محفل حضور دے میلاد دی وی ہے تے نال نال معراج دی وی ہے اے محفل حضور پھول لگے دو رنگ لگے پے میرے ذمہ موضوع لاتے نے اکھے نبی اے گفتگو عبارت تلے کئی نہیں کرنی سارے تو سائیں کو سر سناؤ سر رل مجمع ڈوڑے سن دین شیر شور سن دین ناتاں وی سن دین تے انہے کو سر رل بیان سناؤ چپ کر کے بھائی اللہ تعالی ذوق کو سلامت رکھے معراج دی گال تھی پی میں ایک دو حصے میں تقسیم کی تے ایک گال اپا معراج دی کرے سو تے ایک گال اپا میلاد دی کرے سو ٹھیک ہے نسل اے جڑے تسا پاڑا بڑائی بیٹھے ایک ادھے ایڈو بیٹھے تے ادھے ایڈو بیٹھے تے کہیں ویلے ایڈو سبحان اللہ آمدی ہے تے کہیں ویلے ایڈو سبحان اللہ آمدی ہے میں ایویں سمجھیا کہ والا اپا دو حصے تقسیم کرے تے ایک پاسو میلاد آ ونجے تے ایک پاسو معراج آ ونجے ٹھیک ہے نسل اللہ تعالی ذوق کو سلامت رکھے میں تو پہلے علامہ صاحب بھی معراج کی گفتگو تھوڑی کرے دے پہ حضور نے معراج کیتے حضور دا معراج بھی اعلی حضور دا میلاد بھی اعلی حضور دی ہر شے اعلی حضور دے اصحاب اعلی حضور دی آل اعلی رب دا قرآن فرمے دے سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام پاک او ذات جس نے اپنے عبد خاص نو رات دے تھوڑے جے حصے دے اندر مکانا تو لا مکانا تے سڈوایا وی ہے سلا واپس پچھوایا وی ہے مولا علماء دا جمع غفیر ہے شاکان مصطفیٰ دا جمع غفیر ہے کوئی بندہ علی پوری چواوے اس وستی دے اندر خانہ دی وستی دے اندر یا فتح پور تک تا آدھا گھنٹا پونا گھنٹا تا ضرور لگ دے کوئی اچھ شریف تو آوے ان کو گھنٹا سوا گھنٹا لگ دے کوئی کوٹ خلیفہ تو آوے ان کو ڈیڑھ گھنٹا دو گھنٹے لگ دے بولا اتنی بڑا لمبا سفر زمین تو گھنٹے پہلے آسمان تک 500 سال دا سفر ول آسمان دی جیڑی موٹائی ہے صرف موٹائی ول 500 سال دا سفر ولے خود ایک کیلکولیشن کرو حساب لو 7000 سال بڑھ دے تے او وی تیز رفتار سواری ہوئے تیز رفتار جتھا تیری میری عقل ختم تھی تے اس تو وی اگے والی سواری ہوئے او چلے 500 سال لگ جن زمین تو گنتے پہلے آسمان تک پہنچ سے بولا تو ادی لیلا من المسجد الحرام اثر رات دے تھوڑے جے حصے دے وچ اپنے یار کو سدوایا وی ہے بلا منگ بلا واپس بھجوایا وی ہے مولا اے چیز عقل دے اندر عملی نہیں اللہ فرمیندے بھاویں عقل دے اندر آوے تے بھاویں نہ آوے قرآن جو آگے نا من المسجد الحرام الى المسجد الاقصى ایسا عقل دے گھوڑے نہ دوڑا مرے پوسے جو کچھ قرآن آدھا وجہ یا محمدی زبان آدھی وجہ تے کچھ سرے تصریب خب کرنا پوسے
وقت ہویا نا کہ تھوڑا جہی میں وضاحت میں بھی کر چھوڑا ہاں کہ حضور دے معراج دے ترے قسم ہے ترے حصے معراج مکانی بھی ہے معراج آسمانی بھی ہے معراج لا مکانی بھی ہے معراج مکانی تو اللہ رب العزت نے قرآن دے اندر کیوں ذکر فرمایا اور معراج آسمانی دا ذکر حدیث دے اندر کیوں آیا اور معراج لا مکانی دا ذکر حضور نے ان کو پوشیدہ کیوں رکھا اللہ فرمائے دے ان ہوا الا وحی یوحا صرف میرا یار جان دے یا سا جان دے سے بس جے تک تیری میری عقل پہنچ دی وہ قرآن نے دسے جتھا فرشتہ نہیں دسائی ہوئی وہ میرے محمد دی زبان نے دسے جتھا